دے نال گیا بغداد دی قبرستان پہنچیا حالاں ویکھیا جھونپڑی دے اندر ایک نا لکڑی دا دروازہ لگا ہوا ہے ایک عارضی جہا تے میں حالاں دروازے تو باہر ہی ہاں تے آواز آئی ابو عامر آ گئے ہیں اندر آ جا ہم تو میرے تو علاوہ کوئی بھی نہیں ابو عامر کہندے نہیں میں حیران ہویا کہ میں تے دستک بھی نہیں دیتی آرام نال آیا تے تانوں کہیں پتہ چلیا کہ میں آ گیا فرماندے نے جڑا رب رو پہچان لے پھر دنیا دے سامنے ہو جاندی ہے جڑا اپنے رب نو ایک بار پہچان لے پھر دنیا دی کوئی چیز دے تو چھپی نہیں رہندی ابو عامر کہندے میں ویکھیا او دے سر تے ہاتھ لگایا تے بڑا سخت بخار ہے تے کول ہی قرآن مجید پیا ہویا ہے تے کہہ لگا ابو عامر دسو کتے لائے ہو تے کہہ لگے میں بس تانوں ویکھن واسطے آیا تے کہہ لگا ابو عامر اگر کوئی کام کہاں تے کرو گے ابو عامر کہہ لگا بالکل دسو کراں گا وعدہ ہے کہ بالکل وعدہ ہے دو کام کرنے نے